کار ہو جاندی ہے۔ اور ماں بہن اگر سن رہے ہو تو میں دسنا چاہنا کہ اگر ماں نیک ہووے تے بیٹا امام الاولیاء حضرت مولانا احمد علی لاہوری بن دائے۔ بولو اچھی کہو سبحان اللہ۔ اگر ماں عابد شب زندہ دار ہووے تے بیٹا امیر شریعت سید عطا اللہ شاہ بخاری بن دائے۔ اگر بیٹا ماں نیک ہووے تے بیٹا حسین احمد مدنی بن دائے۔ اگر ماں نیک ہووے، اگر ماں عابد عبادت گزار ہووے تے بیٹا پھر شاہ اسماعیل شہید پیدا ہوندا ہے اور مفکر اسلام مولانا مفتی محمود پیدا ہوندا ہے۔ ماں اگر نیک ہووے تے بیٹا حضرت حسین پیدا ہوندا ہے، اور ماں اگر آمنہ ہووے تے بیٹا امام الانبیاء جناب محمد الرسول اللہ پیدا ہوندا ہے۔ ماں دی گل کریے، میں اس ماں دی گل کیوں نہ کراں جنوں ملکہ فردوس بری کہندے نے، جنوں سیدۃ نساء اہل الجنہ کہندے نے، جنوں میرے نبی دی بیٹی کہندے نے، لاڈلی کہندے نے، جنوں میرے محبوب جناب محمد الرسول اللہ کدی پیار دے نال عابدہ کہندے نے، زاہدہ کہندے نے، ساجدہ کہندے نے، شاکرہ کہندے نے، سالکہ کہندے نے، مفسرہ کہندے نے، مبلغہ کہندے نے، جنوں کدی زہرہ کہندے نے، بطول کہندے نے۔ او ماں، او بیٹی میرے نبی دی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میرے محبوب دے گھر دے اندر آندیاں نے، تے جس دے استقبال دے لئی میرے محبوب کون محبوب جڑے سارے نبیاں دے امام نے، سردار نے، کون ہے محبوب جنہاں نو خلاصہ کائنات کہندے نے، مرکز کائنات کہندے نے، وجہ کائنات، تسکین کائنات، امام کائنات، روح کائنات، جان کائنات، امام کائنات، مقصود کائنات، امام الانبیاء، تاجدار الانبیاء، امام الاسفیاء، امام الاتقیاء، شمس الضحیٰ، بدر الدجا، خیر الورا، جناب سیدنا و مولانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کہندے نے، جڑے جگہ دے پیر نے، بدر منیر نے، جنوں سراج منیر کہندے نے۔ میرے محبوب اگر گھر دے اندر بیٹی آوے تے میرے آقا اپنی بیٹی دے استقبال دے لئی کھڑے ہو جاندے نے۔ نعرہ تکبیر، شان صحابہ، عظمت قرآن۔ بھائی یہ بچے نا آپ شور کر رہے ہو، خاموش ہو جاؤ۔ میرے محبوب حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا گھر دے اندر آئیاں تے آقا استقبال دے لئی کھڑے ہو جاندے نے۔ تے میں کیا آقا تسی بیٹی دے استقبال دے لئی؟ فرمایا ہاں، مینوں اللہ نے رحمت للعالمین بنا کے بھیجیا ہے، تے مینوں اللہ نے سب تو پہلے بیٹی عطا کیتی ہے۔ تے میں کیا میرے پروردگار اپنے نبی نو بیٹی عطا کیتی؟ فرمایا ہاں، میں اپنے نبی نو رحمت عالم بنایا ہے، تے اس رحمت دا آغاز میں نبی دے گھر دے اندر بیٹی دے کے پھر کیتا ہے، کیونکہ بیٹی نو میرے نبی نے رحمت قرار دینا ہے۔ اور کیسی بیٹی؟ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی نال بڑا پیار کر دینے۔ کیسی بیٹی کہ حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میرے آقا دی بیٹی، جدوں گھر دے اندر بیٹا پیدا ہویا، حسن پیدا ہویا، حسین پیدا ہویا، تے حضرت فاطمہ الزہرا کہندیاں نے کائنات والیو میں کدی اپنے بیٹے نو بغیر وضو تو دودھ نہیں جے دیتا، نہیں میں اس وقت تک دودھ نہیں سی دیندی جدوں تک میں قرآن پاک دی
15 ਸਿਪਾਰਿਆਂ ਦੀ ਤਿਲਾਵਤ ਨਹੀਂ ਸੀ ਕਰ ਲੈਂਦੀ, ਫਿਰ ਦੁਬਾਰਾ ਅਗਲੇ 15 ਸਿਪਾਰਿਆਂ ਦੀ ਤਿਲਾਵਤ ਨਹੀਂ ਸੀ ਕਰ ਲੈਂਦੀ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਅਮੀरुल मोमिनीन हजरत सैयदना अलीउल मुर्तज़ा रज़ी अल्लाह ताला अन्हो अपने बेटे हजरत हुसैन दी उंगली पकड़ी हुई है, जा रहे ने। मैं क्या अलीउल मुर्तज़ा ए शेरे खुदा किधर चले हो? बेटे नू लेके फरमाया मैं इस बेटे नू हाफिज़े कुरान बनाना चाहना वा, कारी साहब दे कोल लेके चलिया वा। ते हजरत अली अपने उस कारी साहब कोल बेटे नू छोड़ आए। इन्हां नू इब्ने अब्बास कहंदे ने, मुफस्सिर कुरान कहंदे ने, हजरत अली कहंदे ने ए इब्ने अब्बास कारी साहब मेरे बेटे नू हाफिज़े कुरान बना देवो, कारी कुरान बना देवो। ते हजरत हुसैन नू छोड़ के आ गए ने। कारी साहब कहंदे ने बेटा पढ़ो बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बेटा पढ़ो अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर्रहीम मालिकी यौमिद्दीन। हद बेटा कहंदा है कारी साहब अगर इजाजत देवो ते मैं तुहानू ये सपारा सुना देवा। सपारा सुना दियो। कारी साहब नू सपारा सुना दिता है। कारी साहब अगर इजाजत देवो ते दूसरा सपारा भी सुना देवा। जी जी बेटा सुना दियो। दूसरा सपारा भी सुना दिता, तीसरा भी सुना दिता है, चौथा, पंजवां, छेवां, सतवां, अठवां, नौवां, 10वां सिपारा सुना दिता है। 14 सिपारे सुना दिते ने, 15वां सिपारा भी सुना दिता है। शाम हो गई, कारी साहब परेशान हो गए ने कि अली ने इन्ना बेहतरीन बेटे नू कारी बना के मेरे कोल भेजा है। शाम हुई, हजरत अली आए ने। कारी साहब मेरे बेटे ने कुछ पढ़िया है। कहने लगे है अली मेरे नाल क्यों मजाक करदा पिया है? अल्लाह दी कसम चुक के कहना वा तेरा बेटा जैसा कुरान पढ़दा है ऐसे कुरान दी तिलावत या मैं अज हुसैन दी जुबान चो सुनिए ते या फिर मुस्तफा दी जुबान चो सुनिए। बुलंद आवाज नाल फिर मैं क्यों ना कमा। मौलाना इफ्तिखार कसूरी साहब फतवा ना लगाना कि तुसी भी नात ख्वां बन गए हो, लेकिन मैं अपने दिल दी तर्जुमानी करना कि हुसैन हाफिज, हुसैन कारी, हुसैन मेरा है या कि तेरा। हुसैन हाफिज, हुसैन कारी, हुसैन मेरा है या कि तेरा। जुबां मेरी ते इनाम जारी, जुबां मेरी ते इनाम जारी। हुसैन मेरा है या कि तेरा। दाई जमन दी खबर ले आई, गुटी लबां दी नबी ने पाई, गुटी लबां दी नबी ने पाई। मनाया खुशियां हबीबे बारी। यार उच्ची कह दो सुभान। नारे तकबीर, नारे रिसालत, शान सहाबा, अज़मत सहाबा, अज़मत कुरान, हज़रत मौलाना सफदर नदीम उकाड़वी साहब। दाई जमन दी खबर ले आई, घुटी लबां दी नबी ने पाई, घुटी लबां दी नबी ने पाई। बनाया खुशियां हबीबे बारी। अल्लाह नू राजी करन लई यार उच्ची कह दियो सुभान अल्लाह। चलो मैं दुआ करना या अल्लाह जेड़ा उच्ची सुभान अल्लाह कवे रात नू सौवे ते मेरे मुस्तफा दा दीदार हो जाए। या अल्लाह जेड़ा होर सीने दा जोर ला के कवे ओ रात नू सौवे ते मेरे नबी दे सज्जे खब्बे अबू बकर ते उमर दा भी दीदार हो जाए।
یا اللہ جڑا ہور زور لا کے کہے انہوں ادو تک موت نہ آوے جدو تک مکہ اور مدینہ نہ ویکھ لوے لو انجی کہندے رہنا تسی حسین حافظ حسین کاری حسین میرا ہے یا کہ تیرا زباں میری تے انعام جاری حسین میرا ہے یا کہ تیرا جدوں بھی زہرا ہلاوے ڈوری جدوں بھی زہرا ہلاوے ڈوری قرآن دیا ایتاں دی دیوے لوری قرآن دیا ایتاں دی دیوے لوری قرآن دیا ایتاں دی دیوے لوری حسین جھولی چ بنے آکاری حسین جھولی چ بنے آکاری حسین میرا ہے یا کہ تیرا میرے معزز سامعین آنا میں ذرا تیرے دل دی آبیاری کردہ جاواں میں تیرے دل نو قرآن دی عظمت دے نال چمکا دیواں ای کون نے انہانو میرے محبوب کملی والا کہندے نے سید الانبیاء کہندے نے امام الانبیاء کہندے نے تاج دار الانبیاء کہندے نے امام الاسفیاء کہندے نے امام الاتقیاء کہندے نے شمس الزہا کہندے نے بدر الدجا کہندے نے خیر الورا کہندے نے میرے آقا علیہ السلام اج مسجد نبوی دے اندر نے کنا پیارا منظر ہوئے گا اس مقام تے بیٹھ کے حضرت مولانا عمر فاروق صاحب بیٹھن تے تسی دیدار کر دے ہو اور کسے مسجد دے اندر مولانا افتخار قصوری صاحب بیٹھن تے او لوگ دیدار کر دینے او لوگ بھی بڑے مقدرہ والے نے جڑے سامنے بیٹھ کے امام الاولیاء حضرت مولانا احمد علی لاہوری دا دیدار کر دے ہونگے کون احمد علی لاہوری جنہانو سردیاں دے دنہ دے اندر جنہانو برف دیا بلاکاں تے لٹایا جا رہا ہے قصور کیے کہ انہاں نے حضور دی ختم نبوت دا دفاع کیتا ہے تحفظ کیتا ہے حضور دی ختم نبوت دے لئی تڑپایا جا رہا ہے ستایا جا رہا ہے تے حضرت لاہوری نو برف دیاں بلاکاں تے لٹایا ہویا ہے انگریز نے بلوایا پوچھیا لاہوری دس کی حال ہے تے حضرت لاہوری برجستہ فرماندے نے اوے انگریز بے ایمان اللہ دی قسم چوک کے کہنا ماں میں برف دیاں بلاکاں تے لیٹ کے میرا بدن تے سارا ٹھنڈا ہویا پیائے پر اللہ دی قسم ہے میرا ایمان پہلے تو زیادہ گرم ہے میرا ایمان پہلے تو زیادہ گرم ہے پھر میں کیوں نہ کما غلامان محمد جان دینے سے نہیں ڈرتے غلامان محمد جان دینے سے نہیں ڈرتے یہ سر کٹ جائے یا رہ جائے کچھ پرواہ نہیں کرتے اے کون ہے انہانو معین الدین چشتی کہندے نے اجمیری کہندے نے کون معین الدین اجمیری جیڑا آیا تے کلا سی تے جدو دنیا تو گیا ہے 90 لاکھ نو میرے محمد دا کلمہ پڑھا کے گیا ہے انہاں دا دیدار کرن والے بھی بڑے خوش قسمت ہونگے اے کون نے انہانو امیر شریعت سید عطا اللہ شاہ بخاری کہندے نے انہانو ویکھن والے بھی بڑیاں قسمتاں والے ہونگے لیکن آنا میں اس نبی دی گل کراں جڑا مسجد نبوی دے ممبر تے بیٹھ کے خطبہ دیندا ہے تے سامنے بیٹھ کے صحابہ تک دے ہونگے پھر میں کیوں نہ کما کہ ہر کوئی فدا ہے بن دیکھے سبحان اللہ پوری کرو پھر شعر سنانا اوے ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار
جب زلف کا ذکر ہے قرآن میں، جب زلف کا ذکر ہے قرآن میں، رخسار کا عالم کیا ہوگا؟ اچھی کہہ دیو، اور اچھی کہہ دیو۔ میں گل کرنا چاہ رہا ہاں کہ او منظر کیسا ہوئے گا جدو خطبہ دین والا خطیب اللہ دا پیغمبر ہوئے گا، سامنے بیٹھ کے سماعت کرنے والا حضرت ابو بکر ہوئے گا۔ او منظر کنا پیارا ہوئے گا جدو خطبہ دین والا خطیب رسالت مآب ہوئے گا، سامنے بیٹھ کے سماعت کرنے والا حضرت عمر ابن خطاب ہوئے گا۔ او منظر کنا پیارا ہوئے گا جدو خطبہ دین والا خطیب اللہ دا نبی ہوئے گا، سامنے بیٹھ کے سماعت کرنے والا حضرت عثمان غنی ہوئے گا۔ او منظر کنا پیارا ہوئے گا جدو خطبہ دین والا خطیب محمد مصطفیٰ ہوئے گا، سامنے بیٹھ کے سماعت کرنے والا علی المرتضیٰ ہوئے گا۔ او منظر کنا پیارا ہوئے گا جدو خطبہ دین والا خطیب آمینہ دا لال ہوئے گا، تے سامنے بیٹھ کے سماعت کرنے والا حبشے دا کالا بلال ہوئے گا۔ تے میرے آقا فرماندے نے آؤ نا میں حافظ قرآن دا مقام دساں، جڑا قرآن مجید نو حفظ کردا ہے، جڑا قرآن مجید نال پیار کردا ہے۔ میں منظر دسنا چاہنا، آقا فرماندے نے ایک مقام اور مرتبہ مولوی دس دائے، ایک مقام اور مرتبہ پیر صاحب دس دینے، خطیب دس دینے، ادیب صاحب دس دینے، مفکر محدث مجدد دس دینے، تے ایک او مقام اور منظر ہے جیڑا مقام اور منظر میرا مصطفیٰ دس دائے۔ تے صحابہ اکرام بڑے متوجہ ہوئے نے، فرمایا کہ جدوں حافظ قرآن قبر دے اندر چلے جاندہ ہے، جانا ہے نا، سب نے جانا سی، حافظ قرآن قبر دے اندر جاندہ ہے، ملائکہ آ جاندے نے، تے ملائکہ کے سوال و جواب کر دینے، تے سوال تے جواب دین لئی، سوالاں دا جواب دین لئی قبر دے اندر ایک خوبصورت بچہ آ جاندہ ہے، تے جیڑا بھی سوال فرشتے کر دینے اے بچہ جواب دیندا ہے، فرشتے جو بھی سوال کر دینے بچہ جواب دیندا ہے، فرشتے چلے جاندے نے، اے قبر دا مکین پوچھدا ہے کہ اے بچے مینوں دس تے سہی تیرا تعارف کی ہے؟ کہندا ہے مینوں قرآن کہندے نے۔ کہنے لگیا گل سن، میں اس قبر دے اندر آ گیا ماں، ایتھے وفا کرن لئی میری حقیقی ماں بھی نہیں آئی، میرا باپ بھی نہیں آیا، میرا بھائی بھی نہیں آیا، میرے یار بھی نہیں آئے، میرے سجن بھی نہیں آئے، میرے دوست بھی نہیں آئے، تے میں اللہ کہنا ماں قرآن بڑا وفادار ہے، انی وفادار تے حقیقی ماں بھی کوئی نہیں جنہ وفادار اللہ دا قرآن ہے، انی وفادار تے حقیقی بہن بھی نہیں جنہ وفادار اللہ دا قرآن ہے، انی وفادار تے حقیقی بیوی بھی کوئی نہیں جنہ وفادار اللہ دا قرآن ہے، انہ وفادار تے حقیقی باپ بھی کوئی نہیں جنہ وفادار اللہ دا قرآن ہے، کوئی دنیا دا رشتہ ناتا انہ وفادار نہیں جنہ وفادار اللہ
اللہ دا قرآن ہے۔ اللہ اکبر کبیرہ بچہ جواب دیندا ہے، بے قبر دا مکین پوچھدا ہے کہ اے بچے تیرا تعارف کی ہے؟ کہنے لگے مینوں اللہ دا قرآن کہندے نے، میرے نال دنیا تے تو وفا کیتی ہے، میرے نال دنیا دے اندر تو محبت کیتی ہے، میری تعظیم و تکریم کیتی ہے، دنیا دے اندر میرے نال عقیدت کیتی ہے، دنیا دے اندر میرا نال احترام کیتا ہے، دنیا دے اندر محبت تو کیتی ہے، اج قبر دے اندر حشر دے اندر جدوں تک جنت دے اندر نہیں چلے جاندا ادوں تک تیرے نال محبت تے عقیدت میں کراں گا۔ اللہ دا قرآن بڑی شان والا، کیوں نہ ہو ممتاز اسلام دنیا بھر کے دینوں میں۔ سردی بڑی، تسی بھی سارے سرد ہوئے پے اوئے، جی میں صبح صبح ککر پیندا ہوندا ہے تے بندہ لسی صبح صبح پیوے نہ وچ برف پا کے تے اس تو بعد جڑی کیفیت ہوندی نا تے او تہاڈی ہوئی پئی ہے، تے ذرا سبحان اللہ کہو تاکہ تہاڈے ایمان نو اللہ گرم کر دے۔ کیوں نہ ہو ممتاز اسلام دنیا بھر کے دینوں میں، وہاں مذہب کتابوں میں، یہاں قرآن سینوں میں، وہاں مذہب کتابوں میں، یہاں قرآن سینوں میں۔ قرآن مجید بڑی شان والی، غالباً سید عطا اللہ شاہ بخاری سب کہہ دو رحمت اللہ علیہ، انہاں دے دور دا واقعہ ہے، تے انہاں دے دور دا ایک واقعہ ہے، ایک زمیندار جٹ اونا اپنے سر تے سبزیاں توڑ کے تے سر تے رکھ کے نہ لیا کرے طالب علم والے۔ طالب علم چھوٹے ہوندے نے نا تے کوئی شرارت وغیرہ بھی کر لیندے نے، تے او جدو لے کے آیا کرے نا سبزی تے بچے کھڑے ہو کے ایک دوسرے نو کونیاں مارن، اوے ٹگا آیا ٹگا، ٹگا آ گیا ٹگا، تے او روز ہی بیچارہ سبزیاں لے آوے تے ویکھ کے ایک دوسرے نو کونیاں مارن، ٹگا آ گیا، اوے اپنا ٹگا آ گیا۔ تے ایک دن نہ انہیں سن لیا کہ مینوں ٹگا کہندے نے، میں انہاں دی سبزیاں توڑ کے انی دوروں لے کے آنا، انہاں دی خدمت کرنا ہے، انہاں دی خاطر تواضع کرنا ہے، یہ مینوں ٹگا ٹگا کہی جاندے نے۔ تے انہیں کہا اچھا میں کل تو سبزی نہیں لے کے آواں گا۔ وہ ایک دن، دو دن، تین دن نہیں آیا، رات نو ستا تے انہوں خواب دے اندر یہ سارے بچے جنت دے اندر کھیل دے نظر آئے، بلند آواز نہ لیا، یہ سارے بچے جنت دے اندر کھیل دے نظر آئے۔ تے بچے ایک بچہ کہندا ہوئے آپا سارے جنت دے اندر ہوں، اپنا ٹگا تے آیا ہی نہیں، اپنا ٹگا تے آیا ہی نہیں۔ تے او صبح ہوئی سبزی چوکے نہ سر تے لایا، کہندا بچیو منو ٹگا کہو، کھوتا کہو، جو مرضی کہو، میں تہاڈے لئی سبزی لے کے آنی ہے، جتھے تسی جانا میں بھی اوتھے ہی جانا ہے۔ معلوم ہویا کہ انہاں طالب علماں دی خدمت کرن دے نال بھی اللہ جنت عطا کر دیندے نے۔ جنت چاہی دیئے نا، جنت چاہی دیئے، اچھی تے کہہ دیو، تے جنت دے اندر اسی جانا ہے، اسی سارے پہلے جنت دے اندر سی، تے اللہ نے سانوں بھیجیا ہے، اسی تیاری کر کے پھر جنت دے اندر ہی جانا ہے، جانا ہے نا انشاءاللہ بولو۔ تے ایک قرآن مجید نال یاری لاؤ گے تے اللہ جنت بھی عطا کرن گے تے جنت والا مصطفیٰ بھی عطا کرن گے۔ حضرت امام احمد بن حنبل سب کہہ دو رحمت اللہ علیہ، خواب دے اندر انہاں نو میرے اللہ دا دیدار ہویا ہے، اللہ دا دیدار، کسے نو میرے مصطفیٰ دا دیدار ہوئے، کسے نو صحابہ اکرام دا دیدار ہوندا ہے، تے اس امام صاحب نو اللہ دا دیدار ہویا ہے، تے روز ہی دیدار ہو رہا ہے، 99 دفعہ دیدار ہویا، کنی دفعہ 99 دفعہ اللہ دا دیدار ہویا۔
تے دل دے اندر سوچ دے نے کہ میں یہ جڑے میرے متعلقین نے، میرے محبوبین نے، میرے متوسلین نے، مینوں جانن والے نے، مینوں پہچانن والے نے، میرے نال محبت کرن والے نے، انہاں نے مینوں اگر پوچھ لیا کہ اللہ دا دیدار کرنا ہووے تے کی کریے، اللہ دے نال ملاقات کرنی ہووے تے کی کرنا چاہیے تے میں کی جواب دیواں گا؟ تے کہندے اچھا ہون جدو اللہ دا دیدار ہویا نا تے میں اللہ کولوں پوچھاں گا، اللہ کولوں پوچھاں گا۔ تے پھر دیدار ہو گیا تے حضرت امام صاحب چپ نے۔ اللہ فرماندے نے کہ امام احمد بن حنبل کیوں خاموش ہیں؟ اللہ میں تواڈے نال گل کرنا چاہنا پر تواڈے جلال تو بڑا خوف آندا ہے، میں ڈرنا۔ فرمایا نہ ڈرو، پوچھو کی پوچھنا چاہتے ہو؟ تے عرض کردے نے میرے پروردگار میں پوچھنا چاہنا وا، مینوں جڑے میرے متوسلین متعلقین محبوبین نے انہاں نے اگر پوچھ لیا کہ اللہ نال ملاقات کرن دا آسان ترین طریقہ کیڑا ہے تے میں کی جواب دیواں گا؟ تے امام صاحب نو اللہ فرماندے نے کہ اے امام احمد بن حنبل بس جا کے نہ کہہ دینا میرے قرآن دی تلاوت کر لیا کرو، میرے قرآن دی تلاوت کر لیا کرو۔ یا اللہ پھر کی ہوئے گا؟ فرمایا اے قرآن کلام اللہ ہے، اے میں خود بولدا پیاواں، اے کلام اللہ ہے، باقی کتاباں نے اے کلام اللہ ہے، میں خود بولدا پیاواں، میں خود گل کردا پیاواں۔ قرآن دی تلاوت کرنا تہاڈا کم ہوئے گا، میرے نال ملاقات بھی ہو جائے گی تے عبادت بھی ہو جائے گی۔ اللہ اکبر۔ تے قرآن مجید اللہ نے آسمانی کتاباں ہور بھی بڑیاں نازل کیتیاں، صحیفے بھی، تورات عطا فرمائی، زبور، انجیل۔ تے فرمایا اے موسیٰ اے تورات اے تینوں عطا کر دینا میرا کام سی، حفاظتاں کرنا تیرا اپنا کام ہے۔ تے وقت دے بدلن دے نال نال تورات دے اندر بھی رد و بدل ہو گئی، رد و بدل۔ اور میرے وال ویکھو یار پلیز یور کانسنٹریٹ ٹورڈز می، میری بات پک کریں جو میں کہنا چاہتا ہوں۔ میرے وال دیکھو، جڑی میں گل کر رہے ہیں اس تو وڈی کوئی گل ہی نہیں۔ فرمایا موسیٰ تورات تینوں دے دینا میرا کام سی، حفاظتہ کرنا تیرا کام۔ زبور اے فرمایا داود اے زبور عطا کر دینا میرا کام سی، حفاظتہ کرنا تیرا کام میں۔ انجیل دے بارے فرمایا اے میرے کلیم اے عیسیٰ روح اللہ اے عطا کر دینا انجیل میرا کام سی، حفاظتہ کرنا تیرا کام ہے۔ تے جدوں وقت دے بدلن دے نال نال تورات دے اندر، زبور دے اندر، انجیل دے اندر رد و بدل ہو گئی، لیکن قربان جاواں آمینہ دے چن تو، عبداللہ دے در یتیم تو، خلاصہ کائنات تو، مرکز کائنات تو، جدوں 1,24,000 نبیاں دے امام سردار دیواری آئی، اللہ فرماندے نے میرے محبوب اے قرآن نازل کرنا بھی میرا کام سی، حفاظتہ کرنا بھی میرا کام ہے، حفاظتہ کرنا بھی میرا کام ہے۔ فرمایا میرے محبوب اے قرآن میں عطا کیتا ہے، حفاظتہ بھی میں کراں گا۔ یا اللہ کس طرح؟ فرمایا میرے محبوب آسمان مٹ سکتا ہے، زمین مٹ سکتی ہے، فرش مٹ سکتا ہے، عرش مٹ سکتا ہے، مشرق مغرب شمال جنوب کائنات کا ذرہ ذرہ مٹ سکتا ہے، پر میرے محبوب مینوں قسم ہے اپنی کبریائی دی اس قرآن دے اندر زبر زیر پیش شد مد جزم اور سکون دی بھی رد و بدل نہیں ہو سکتی، کیونکہ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اے قرآن نازل کرنا بھی فرمایا ساڈا کام سی، تے اس دیاں حفاظتہ کرنا بھی ساڈا کام ہے۔ میرے محبوب گھر دے اندر آئے نے، میں ماما بہنا بیٹھیاں نے، انہاں دے لئی بھی ایک تحفہ پیش کراں۔
मेरे आका घर दे अंदर आए ने ते जदों घर दे अंदर हुजूर आंदे ने ना ते चेहरे ते मुस्कुराहटां होंदियां ने। सुभान अल्लाह बनदी है। मेरे आका घर दे अंदर आए ते चेहरे ते मुस्कुराहटां होंदियां ने, तबस्सुम हुंदा है। ते मेरे आका घर दे अंदर आए ते सैयदा कायनात हज़रत सैयदा आयशा सिद्दीक़ा, सब कह दो रज़ी अल्लाह ताला अन्हा, रोटियां बना रही ने, रोटियां बना रही ने। जिवें बच्चा फरते मुहब्बत की गल करना चाह रहे हैं, बच्चा स्कूल का होमवर्क कर रहा होवे ना कसूरी साहब, ते बाप बाहरों आवे ना, आके कहंदा ओ माई सन क्या कर रहा है? वो कहंदा पापा डैडी आई एम बिजी, मैं स्कूल का होमवर्क कर रहा हूँ। बाहरों माँ आवे बेटी नूं वेख के कहंदी है मेरी बेटी क्या कर रही है? वो कहंदी मम्मा आई एम बिजी, मैं स्कूल का होमवर्क कर रही हूँ। ते मेरे आका भी फरते मुहब्बत दे नाल पुछदे ने, बुलंद आवाज नाल देखते ने मेरी आयशा रोटियां बना रही है, नजर आ रहा है कि मेरी सिद्दीका रोटियां बना रही है। फिर भी फरते मुहब्बत दे नाल पुछदे ने मेरी आयशा की करदी पई है, मेरी हुमैरा की करदी पई है, मेरी सिद्दीका की करदी पई है। ते नाज दे नाल मान दे नाल हजरत आयशा भी कहंदियां होणगियां कि ऐ मेरी सोनिया मैं रोटियां बना रही हां, ऐ मेरे सोने मैं रोटियां बना रही हाँ। मेरे आका कहंदे ने ऐशा एक पेड़ा मैनू भी दे दियो, एक पेड़ा मैनू भी दे दियो। आका तुसी ते जग्गां दे पीर हो, तुसी ते बदरे मुनीर हो, तुसी ते सिराजे मुनीर हो, तुसी ते मासूम अनिल मासियत हो, ते मेरे सोने तुसी पेड़े दा की करोगे? फरमाया ऐशा मैं इसनू तराश के इसकी रोटी बनावांगा। आका तुसी फरमाया हाँ हाँ मैं रोटी बनावांगा। मेरी ये अदा वेख के 1400 साल बाद नत्थो की वाले लोग अपनिया बीवियां दे नाल मेरी सुन्नत समझ के कम काज करवांदे नजर आणगे। ना भाई ना, हुण ते कोई बीवी दे नाल मिल के कम कर लवे ना ते नाल ही दूसरी औरत कूणी मारदी थल्ले लग्या होया है, एक कारी मुरीद होया पिया वा। ते कदी मेरे नबी दी सुन्नत समझ के कम करवाया कर, तेरे फरशां ते भी चर्चे होणगे ते अरशां ते भी बुलंद दर्जे होणगे। ते मेरे आका ने तवज्जो तवज्जो ओए बच्चों ते मेरे वल वेखो, ते मेरे आका ने इस पेड़े नू पकड़ के इनू तराशिया है, तराश के एदी रोटी लगा दी है। ते सैयदा कायनात फरमांदियां ने कायनात वालियो मैं जिन्नियां रोटियां लाइयां सी सारियां पक गईयां ने, ते जेड़ी रोटी मेरे सोने ने लाई है, जेड़ी रोटी मेरे सोने ने लाई है ओदा पानी भी खुश्क नहीं होया। मैं होर बालन सिट के अपने कम दे अंदर मसरूफ हो गई। फिर आके चेक किया है मेरे आका ने जेड़ी रोटी लाई है ओदा पानी भी खुश्क नहीं होया। मैं दौड़ा ला दितियां ने हाथ जोड़ के अपने सरकार दी खिदमत दे अंदर अर्ज करनी आ, आका कच्ची रह गई रोटी तुहाडी, कच्ची रह गई रोटी तुहाडी, कच्ची रह गई रोटी तुहाडी, पक्कियां ने मेरियां। यार हुण ते कह दे उच्ची सुभान अल्लाह। या तुहाडे कोल उकाड़े चो कोई मेहमान चल के आ जाए तो तुसी कंजूस बन के बह जांदे हो, सुभान अल्लाह नहीं कहना। तुसी मेरा ख्याल अजान उजून भी कां कोलों तो नहीं पढ़वा लेंदे, कुक्कड़ कोलों। ऐ कुक्कड़ बनेरे ते चढ़ जा, बस तू ही अजान दी रख, सानू तू ही काफ़ी है। ते इस वास्ते नहीं यार, सुभान अल्लाह कहने नाल मेरा फायदा नहीं तुहाडा ही फायदा होएगा। कच्ची रह गई रोटी तुहाडी, कच्ची रह गई रोटी तुहाडी, पक्कियां ने मेरियां।
دسو جی اے میرے سونے آئے کی نے حکمتاں تیریاں دسو جی اے میرے سونے آئے کی نے حکمتاں تیریاں تے میرے آقا فرماندے نے عائشہ سن جے سننا چاہنی ہے نی سن تو عائشہ میں سناواں نی سن حمیرہ میں سناواں اے حکمتاں نے بھاریاں نی سن صدیقہ میں سناواں نی سن حمیرہ میں سناواں نی سن صدیقہ میں سناواں اے حکمتاں نے بھاریاں جس نو ساڈا بدن لگ سی اے اگ نہ کر سی کاریاں جس نو ساڈا بدن لگ سی یار میرے وال دیکھو یار کی ادھر اشارے کر دے پے اور جس نو ساڈا بدن لگ سی جس نو ساڈا بدن لگ سی اے اگ نہ کر سی کاریاں قال اللہ تبارک و تعالی انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون انڈیا دے اندر حضرت خواجہ دوست محمد قریشی سب کہہ دو رحمت اللہ علیہ بڑے وڈے اللہ والے گزرے سن میں چونکہ مدرسے دا پروگرام ہے تے عظمت قرآن تے مقام قرآن تے گل آ رہی ہے تے میں کرنا چاہ رہا خواجہ دوست محمد قریشی عمر 6 سال عمر کنی 6 سال تے حضرت دوست محمد قریشی صاحب بچے دی انگلی پکڑیے کتھے لے کے چلے نے مدرسے دے اندر کس واسطے کہن لگے میں بچے نو حافظ قرآن بنانا ہے تے بیوی کہن لگی حضرت صاحب رک جاؤ ہلے بچہ چھوٹا ہے انہوں ہلے پیشاب شوب کرن دا بھی وال چاج نہیں نہ کچھی لان دا نہ چڑھان دا انہوں پتہ نہیں تے ہلے رک جاؤ 2 سال تاکہ تھوڑا جا دانا ہو جائے سمجھدار ہو جائے کہن لگے کوئی گل نہیں جس دے لئی میں لے کے جا رہے ہیں نا وہ آپ ہی سمجھا بھی عطا کر دے گا تے حضرت صاحب لے کے چلے گئے نے مدرسے دے اندر اللہ اکبر کبیرہ بچہ چھوٹا ہے مدرسے دے اندر لے گئے قاری صاحب میرے بچے نو حافظ قرآن بنا دیو میرے دل دا بڑا شوق ہے جیدہ بچہ حافظ قرآن بن جائے او دی دنیا بھی اچھی ہو جاندی ہے او دی آخرت بھی اچھی ہو جاندی ہے او دی دنیا بھی چمک جاندی ہے او دی آخرت بھی چمک جاندی ہے بچے نو حافظ قرآن بنا دیو کہن لگے حضرت صاحب میں بچے نو حافظ قرآن تے بنا دینا وا لیکن ساڈے کول انی گنجائش نہیں کہ اسی تواڈے بیٹے نو روٹی دے سکیے روٹی کھلان دی گنجائش نہیں ساڈے نال تعاون کوئی نہیں اسی کتھوں ایدا کھانا پورا کرانگے کہنے لگے کوئی گل نہیں تسی اینو قرآن پڑھانا ہے کھانا اینو میں نہیں اللہ نے آپ ہی کھلا دینا ہے کھانا انہوں میں نہیں اللہ نے آپ ہی کھلا دینا ہے اے جناب بچہ پڑھن لگ پہ آئے چھٹی ہوئی ہے سارے بچیاں لئی دسترخوان لگ گیا ہے کھانا کھا رہے نے او بچے نو کسے نے سلا نہیں ماری باہر کھڑا ہو گیا ہے کھپے ویکھ دائے ابا بھی نظر نہیں آ رہا سجے ویکھ دائے اماں بھی نظر نہیں پہ آندی بڑا پریشان ہے اکھاں دے اندر زارو قطار آنسو نے بچہ معصوم ہے بچہ چھوٹا جے آئے بچے دیاں اکھاں دے اندر آنسو جدو امی تے ابا نظر نہیں آیا تے اے دیاں چیخاں نکل گئیاں نے رون لگ پہ آئے اے دیاں چیخاں دی آواز سن کے سامنے ایک خاتون آئی ہے او آگے قریب بچے دے کول آئی ہے کہنے لگی بچیا دستے سہی کیوں روندہ پہ آئے کہنے لگیا اماں جی میں تینوں کی میں دساں
کہ میری ماں میرا باپ نہیں میرا باپ مینوں ایتھے حافظ قرآن بنان لئی چھوڑ کے چلا گیا ہے، کھانا دی ایتھے گنجائش نہیں، کھانا میں نہیں کھادا، میرے پیٹ دے اندر بھوک لگی ہوئی ہے، میرا جسم بھی نڈال ہویا پیا ہے، میرا جسم بھی بے بس ہویا پیا ہے، میرے جسم دے اندر نقاہت تے کمزوری ہوئی پئی ہے، میں روئی جانا ماں اینا رو رہا ماں، میری آنکھاں دے اندر پانی والیاں رطوبتاں بھی ختم ہو گئیاں نے، میں چھوٹا جیا ماں تے باپ نو ویکھنا مینوں ماں تے باپ بھی نظر نہیں پے آندے، بچے بھی مینوں سلا نہیں مار دے پے، بھوک دے نال میں نڈال تے برا حال ہے، تے ماں نے اس اماں نے بیٹے نو پکڑیا ہے، اپنے سینے دے نال لایا ہے، سینے دے نال لا کے بیٹے دے نال پیار کیتا ہے، انس کیتا ہے، محبت کیتی ہے، بچے دی تعظیم و تکریم کیتی ہے، کہنے لگی بیٹے گل سن، میں راتی خواب ویکھیا ہے، میرا خامد اس جہان تے نہیں رہا، قبر دا مہمان بن گیا ہے، تے میں کلیاں، میرے کول اولاد بھی کوئی نہیں، میں اللہ دے کول دعاواں کر دی سا، یا اللہ میں کسے دے کم کاج کرنیا، میں ایک روٹی دو روٹیاں مل دیاں نے، ایک روٹی میں کھا لینیا، ایک روٹی میرے کول کھان لی کوئی نہیں، تے اللہ نے فرمایا رات خواب دے اندر میں ویکھنیا، اللہ نے کوئی چھوٹا جیا بچہ بھیجیا ہے، میں خواب دے اندر ویکھنیا، میں اس نو اپنے ہتھاں نال توڑ کے نوالے تے انہوں روٹی کھواندی پئیاں، اے بیٹے اللہ نے میرا خواب بھی پورا کر دیتا ہے، تے تیری اللہ نے اے تیری پریشانی ہے اے بھی دور کر دیتی ہے، ہن جدوں تک میں زندہ ماں تینوں کھانا کھلانا میرا کم ہے، قرآن مجید حفظ کرنا تیرا کم ہے، تے کھانا کھلانا میرا کم ہے۔ تے بچہ حافظ قرآن بندا گیا، جدو بچہ حافظ قرآن بن گیا تے قاری صاحب نے کہا بیٹا جاؤ اس اماں کول جنہاں نے تانوں کھانا کھلا کے قرآن مجید حفظ کروایا ہے، بلند آواز نال، تے حافظ قرآن جاندا ہے دوڑ کے، گھر دے دروازے اگے چار بندے کھڑے نے، کہن لگے کی ہویا؟ کہن لگے او اماں دا انتقال ہو گیا جڑی تانوں کھانا کھلا کے حفظ کرواندی سی۔ تے میرے معزز سامعین، حافظ قرآن جدو جنت دے اندر جائے گا نا، توجہ، حافظ قرآن جدو جنت دے